السلام علیکم۔ ہاں جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو جناب؟ میں وی ٹھیک ہاں، امید کرنے آں تسی وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم سیکنڈ ٹائم the وج گیا، 3 وج گئے نیں، ویہلے بیٹھے۔ میں کہیا چلو ولاگ شروع کر دینے آں۔ اسی جناب اتھے ویہلے ہی بہنا، ہور کم کاج تے کونی، چھٹیاں نیں تے ہور مڑے اپنے کمی کاج لگے نیں۔ اک مڑا ہانڈی بنا رہیا، دوجا اندر فون نال لگیا، سکون نال چس مس لے رہے نیں۔ تے میں کہیا نالوں نال ولاگ شروع کر دینے آں، نالے تہانوں وہانے آں اج دا دن ساڈا کس طرح لگدا، کے کے بنانے آں، لنگر پانی، پتہ نہیں کیہڑی ہانڈی بنا رہے نیں، اج تہانوں وہانے آں۔ نالے ہاں جی، ادھر ساڈا کک ارشاد صاحب۔ کی حال ہے برادر، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ بھائی جی، ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ تے اج ہانڈی چ کے بنا رہے ہو سرکار؟ اج میں بادشاہ بنا رہے ہاں مٹن تے کریلا۔ ہائے ہائے، ماشاءاللہ جی، مٹن انہاں ابال لیا ہے تے ہور کریلا اس ویلے اتے رکھیا نا اگ دے۔ ہاں جی، ایہہ کریلا اگ دے اتے پیا ہے۔ تل رہے ہیں۔ ہاں جی، ہور ادھر پیاز لگے نیں۔ ہاں جی، حمزہ بھائی ادھر لمے پئے اندر۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ہاں جناب، سناؤ، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ او ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ کرما ستے رہندے ہو شاید، ٹائم کوئی 3 وج گئے نیں دن دے۔ تسی وی ہنے جاگ کے گئے ہو، بادشاہ ہور رہ جانا نہ کرو۔ او کتھے جناب، اسی جناب صبح دے اٹھے آں، صفائیاں شفائیاں کیتیاں نیں، ویہلے ہوئے آں، کھانا شانا کھادا ہے، تے ہن ساڈا مڑا دوجا آ گیا کک، میں کہیا چلو ہانڈی بناؤ۔ چلو اٹھ کھلوو سرکار، ٹائم واہوا ہو گیا۔ اچھا، بائے بائے، سونا جے۔ ہاں جی برادر، کوئی شے چاہیدی ہے مارکیٹ تے جانے واسطے؟ مارکیٹ جانا ہے وے۔ چلدے آں، میں پیاز اتے رکھ لاں، ول کے چلدے آں۔ اچھا، کیہڑی کیہڑی شے چاہیدی مارکیٹ والی؟ کوئی شے چاہیدی، ہر چیز آندی ہے، ٹماٹر ہی بس لیانا، کل ٹماٹر آئے نہیں آئے مارکیٹ۔ ہلو۔ ہلو جی، ہن اسی چلے آں مارکیٹ، اتھوں ٹماٹر لے کے آنے آں، پھر آ کے وچ پانے آں، پھر کھانے آں، مزہ کرنے آں۔ جی۔ دنیا تے ساڈا بھائی کم ہی ہے۔ اور اسی صرف جناب کھان پینا ہے، یورپ صرف کھاؤ پیو موج کرو۔ موجاں کرو۔ ایہہ چیک کرو، ماشاءاللہ، اینوں آکھدے نیں نلا۔ اینوں آکھدے نیں نلی۔ اسی جناب ہن پانی پی لئیے۔ بسم اللہ دی برکت۔ شکر الحمدللہ۔ تسی پیا دے انج کہ تیل پائی دا۔ اور میں پانی انج ہی پینا۔ ہاں جناب، جاگے ہو؟ جی، اگے جاگے آ جی۔ اچھا، چلیے مارکیٹ تے پھر۔ جی، لگے چلنے آں، تسی آ گئے۔ اچھا، آ جاؤ، آکھدا پیا ٹماٹر چاہیدے نیں۔ ساجا نائی ساڈا پیا آہندا ٹماٹر چاہیدے۔ اچھا، لے آویں ٹماٹر۔ ہیلو۔ او اوپر گئے آ نا۔ چلنا جے کہ لے آویے اسی؟ ہیں، تسی وی آ جاؤ پھر، ہیں؟ نہیں، میں کی کرنا؟ ہیلو۔ او تھکے آیا۔ چلو، چلو پھر چلیے، آ جاؤ۔ کتھے جانا جی؟ مارکیٹ تے ٹماٹر نہیں چلے آونے؟ مارکیٹ دا پتہ ہے جی؟ آہو، پتہ ہے مینوں سارا۔ کتھے جی؟ او توں ایتھے بہہ، میں کلا لے کے آونا، صحیح ہے۔ چلو لے آؤ، ولاگ بناندے جاؤ۔ پھر نالے چھال نہ مار چھڑیو۔ جی ہاں جناب، ساڈی لفٹ ہے، اتے ہی آئی ہے۔ چھاپی دی آ۔ ہاں؟ ایہہ بھننی آ شاید۔ نہیں، ایہہ ٹٹدی۔ چابی لئی؟ چلا جانا، کیہڑی چابی؟ ایہہ ہو، ایہہ توں۔ آ چل بند کر پھر بوہا۔ اوویں دا چابی لئی آ تے اسے دروازے دی۔ ہاں، پتہ نہیں کتھے پئی، اوتھے بوہے دے نال نہیں پئی۔ نہیں، نال کتھے پئی ہوندی، چابی لے لو نا۔ آ جا پھر لیا چابی، اج میں کلا ہی جانا بچہ، توں سمجھنا نوں آندا کونی راہ۔ بھل جائے گا، مینوں بچہ سمجھنا ہے۔ ٹماٹر ہونا سی پورے ترے جی جائیے، دو ٹماٹر لیاونے۔ اللہ، تاں ہی آکھیا نا۔ دو چار ٹماٹر لیاونے، ترے جی جائیے اسی ٹماٹر لین۔ میں آکھیا نالے تہانوں چل صحیح، میں آپوں کلا جانا، دے چابی دے، توں چابی دے۔ اللہ، کالی مہر۔ ہیں، ٹکا نہیں۔ صحیح، ہولی دولی آ۔ اوکے۔ ہیلو جی، میں اپنی لفٹ وچ آ گیا۔ ایہہ بٹن دبا دتا، اسی تھلے جا رہے ہاں۔ ویکھیا جی، لفٹاں نوں آئیاں نیں اسی۔ ایہہ ساڈا گیٹ ہے باہر والا۔ اتے کنڈی لگی آ۔ اے لو جی، ہن چلنے آں مارکیٹ تے جا کے ٹماٹر لینے آں۔ اج میں کلا ہی جا رہیا مارکیٹ تے۔ اج ہن چلنے آں جا کے ٹماٹر لینے، نال تہانوں مارکیٹ وکھانے آں۔ وکھائی تے آئے اگے، اج فیر وکھا دینے آں۔ آہستہ آہستہ تے رش پے رہیا، پہلے تے چھٹیاں ہی بند آیا، تے ہن تقریباً کھل جانا کل پرسوں تک نظام ہے نا جیہڑا سارا۔ اے لو جی، اسی اپنا مارکیٹ تے اتھے ٹماٹر ویکھنے آں۔ تے ٹماٹر تے میرے خیال نال کوئی نہیں ہین۔ کل آئے نیں مڑے، لے کے گئے نیں سامان، پر ٹماٹر کوئی نہیں لبھے۔ اج وی کونی ہے ٹماٹر۔ ایہہ ٹماٹر پئے نیں، میں ادھر پیا ڈھونڈنا۔ اسی ایہہ ٹماٹر ترے چار ہی لینے نیں۔ ہن اک میں شاپر چ پانے آں تے فیر جا کے بل بنوانے آں۔ اے لو جی، اسی ایہہ چار ٹماٹر چک لینے، ایہناں دا بل بنوانے آں۔ ہن پتہ نہیں کنے کو یورو بندا۔ اے لو جی، ٹماٹر اسی لئے نیں، ساڈا بل بنیا تقریباً 2 یورو۔ اے لو جی، ایہہ چار ٹماٹر لئے نیں، پاکستانی بن جاندا 700 روپیہ۔ ٹماٹر چار ہی لئے نیں، پر وزن ایہناں دا واہوا ہے، کیونکہ وڈے وڈے ٹماٹر نیں، تقریباً کلو ڈیڑھ بن ہی جاندے نیں چار ٹماٹر۔ ہن اسی اپنی گلی دے وچ پہنچ آئے آں۔ ہاں جی، سامنے ساڈی رہائش ہے، ایہہ رہائش ہے ساڈی، ایہہ۔ ہاں جی، بوسہ لو ہاں سرکار، ویکھو۔ او وے ہاں، ٹماٹر ہی نیں، جاپانی پھل تے نہیں لایا میں۔ ٹماٹر ہی نیں۔ ایہہ بل ہے جناب۔ کوئی گل نہیں۔ دو کچڑی لین دے جانا۔ چلو۔ صحیح نہیں نا، ٹماٹر سوہنے آندے نیں نا۔ ہاں، ٹھیک ہے نا۔ پیسے وی لپ۔ چلو، ٹھیک ہو گیا جناب۔ مہربانی، شکریہ، thank you. چلو۔ ہاں جی، بیٹھی سنا ہاں، میں ہو کے آیا کہ نہیں دکان توں؟ تے پتہ لگدا نا۔ تاں ہی آکھیا نا۔ ہن گئے او، زبان بولی اے، تھوڑا جھاکا تھوڑا لوے دا، زبان فیر بولو دے، بہتر ہووے دے۔ اچھا، اچھا، صحیح۔ جی، اپنے پیراں تے کھلوو نا، وڈے سارے ہو گئے، ماشاءاللہ۔ یار، کھڑے آں، میں جا سکنا، آہندا تینوں کونی پتہ، تینوں پتہ نہیں ہے کونی مارکیٹاں چ کس طرح بولی دا، اوتھے جا کے کیہ زبان دا پتہ، پر مینوں ساری زبان آ گئی، صحیح ہے۔ بالکل۔ اینی وی کونی آئی ہے، کونی پتہ نہیں، میں لگا ہی کونی۔ اے لو جی، ہانڈی چیک کری، واہوا ٹائم ہو گیا تے ماشاءاللہ چیک کرو کیسی ہانڈی بنی۔ واہ جی ماشاءاللہ، ویکھیا جے ساڈا کک ہے کہ نہیں کک۔ اینج دی ہانڈی بنا سکدا بندہ، انگلاں چٹدا رہندا۔ ویکھو ماشاءاللہ جی ماشاءاللہ، باکرا بنیا، وچ کریلے نیں۔ ماشاءاللہ چنگی کمال دی بنائی سو۔ ایہہ بوٹی کڈھی سو اپنے واسطے، صرف چیک کرنے واسطے۔ اے لو جی ماشاءاللہ بہترین گل گیا۔ اے لو جی، ارشاد آہندا توں ہانڈی سانبھ تے میں روٹیاں لانا۔ میں کہیا چلو جناب، تسی آٹا گنو تے میں ہانڈی سانبھنا۔ السلام علیکم۔ اے لو جی، الحمدللہ روٹیاں ساڈیاں بن گئیاں نیں۔ ہاں جی، ادھر سالن ساڈا بالکل ریڈی ہے۔ ہاں جی، ماشاءاللہ چیک کرو۔ ایہہ چیک کرو نلی۔ اے لو جی، سالن اسی پا لیا اے تے روٹی شروع کریے، برانڈ صاحب شروع کریے؟ کرنی چاہیے۔ اچھا، چلو جناب، فیر کھانا شروع کرنے آں۔ آ جاؤ جی، ایہہ کھا کے چیک کرنے آں، نالے تہانوں دسنے آں کیسا بنیا کھانا ساڈا۔ بہترین بنیا نا، کک صاحب چنگے نیں نا، اس واسطے بہترین کھانا بنیا ہونا۔ بسم اللہ دی برکت۔ ماشاءاللہ، منڈے چیک کرو ساڈے منڈے۔ بسم اللہ دی برکت۔ ہاں جی، مٹن ہے جناب، تے مٹن دے وچ ہے نیں کریلے، تے بڑا کمال دا بنیا سالن۔ آئے، مزہ آ گیا برانڈ صاحب، واللہ چس آ گئی، بہت اچھا کھانا بنایا تسی، صحیح اے۔ اے لو جی، کھانا شانا کھادا، بہت مزہ آیا، بڑے کمال دے کریلے تے مٹر بنے آ، بڑا مزہ آیا، بہت اچھا لگیا۔ ہن جھٹ کو آرام کرنے آں، بعد چ ملنے آں تہانوں۔ تے اور ادھر حمزہ بھائی کھڑے نیں، کی حال اے حمزہ بھائی؟ ٹھیک ٹھاک، مزہ آیا جی کھانا کھانے دا؟ جی ہاں جناب، سانوں تے آیا، تسی کھانا کیوں نہیں کھادا؟ ایہہ اسیں دن نوں کھادا نا کھانا۔ اللہ، تے ہن رات ہو گئی اے۔ بھکھ نہیں آئی تے تھوڑی دیر بعد کھاواں گے نا۔ اللہ اللہ، شام نوں کھاؤ گے۔ تاں ہی کھانے نا۔ ایہہ بھائی ارشاد نیں اپنے۔ اللہ۔ جی ہاں۔ ہاں جی، اوہ بزی نیں۔ ایہناں دا نک نیم برانڈ۔ کی حال اے مرشد، ٹھیک ہو؟ ہیں، ٹھیک ہو؟ نہیں ٹھیک بھائی جی۔ جی، ایہہ بھائی کی مسئلہ بن گیا؟ جنہاں دی گل پئی ہوندی اے، بھائی ایہہ کرما ریسٹ کر رہے نیں۔ اچھا، اچھا، کی کر رہے؟ ویڈیو بنا رہے ہو؟ جی۔ آئے ویڈیو بنا رہے ہو ٹک ٹاک؟ ہاں، ٹک ٹاک تے چاڑھنی اے۔ اللہ اللہ، صحیح ہو گیا۔ کوئی گل بات رشتے دی ٹوری اے جناب، اٹھ کے بہو نا۔ ہیں، کی پئے کردے ہو؟ رشتہ کردے ہو مڑے دا؟ آخر مڑے دا رشتہ کریے کہ؟ نہ جی۔ جی، کنے چر فون وی بڑا رہوے دا۔ او لے۔ ہاں جی، آ جناب ساڈا ویہڑا اے۔ گریس پسند آیا جی، ڈھیر سارا۔ ہیں؟ گریس پسند آیا جی؟ جی ہاں جناب، بہترین اے۔ ہاں جی، شام دے 6:30 ہو گئے جے تے دھپ چیک کرو کنی اے۔ تے ایتھے تقریباً مغرب جیہڑی اے 8:50 تے ہوندی اے۔ صحیح، 9 وجے ہوندی اے مغرب۔ 9 وجے نال ہوندی اے تے صحیح ہو گیا۔ ماشاءاللہ بہترین نظارہ۔ ویکھ نا سورج ادھر پھیرو نا کیمرہ کرم آلیو۔ ادھر، کدھر؟ ادھر پھیرو۔ کدھر؟ ادھر کی اے؟ سورج وہایا، ہن بار بار سورج پئے وہائیے سرکار۔ سورج دی اکھ وچ اکھ پاؤ نا، کوئی پتہ لگے تہانوں وی۔ پر نہیں، ساڈے کول نہیں پان ہوندی، تسی پاؤ ہاں، ویکھنے آں۔ چل پا دے سہی اک واری اکھ وچ اکھ، پا نا اک واری۔ جی؟ نہیں، ویکھ ہاں۔ صحیح ہو گیا۔ ہاں جی، ادھر جناب ساریاں گوریاں دیاں رہائشاں نیں نال نال۔ دیکھا جے تھلے گڈیاں کھڑیاں نیں۔ دسیو سانوں کوئی رشتہ ہویا، کمنٹ کریو۔ ہیلو جی، حمزہ صاحب ٹک ٹاکاں بنا رہے جے۔ میں آکھیا کہ ٹک ٹاک بنائیے۔ کرم آلے، تسی ولاگ بناندے ہو، سانوں ٹک ٹاک دا شوق ہے تے اللہ دے بندیا، تینوں کدھر شوق پے گیا ٹک ٹاک دا؟ جناب، شوق اگے کوئی نہیں ہے، تسی آئے ہو، تسی شوق پا چھڈیا۔ جے تسی اگے چار تک چلدیاں ہے نہیں۔ اسی جناب پورا پورا گھنٹہ ویڈیو بناندے رہنے آں تے ویو ہی کوئی نہیں آندے ہیں۔ مطلب کی کرے ہیں؟ او لائک he کوئی نہیں آندے۔ ہو گئے نیں۔ ہیں؟ کوئی ساڈے نال ناراضگی ہو گئی ویو والیاں دی۔ کرم والے، کوئی لائک نہیں کر رہیا، کوئی کمنٹ نہیں کر رہیا۔ پتہ نہیں کیوں، کی ہویا ہے۔ اندر جیہڑا بیٹھیا نا مڑا ساڈا، بڑا ٹک ٹاکر ہے کرم والا، شودا گھنٹہ گھنٹہ لاندا ویڈیو بنان دے تے ویو اوہدے وی کوئی نہیں آندے، لائک پنج چھ ہی آندے نیں۔ ادھر چیک کرو، ہیلی کاپٹر جا رہے آ۔ کتھے کی نیں یار، چوکھا ہی زوم ہو گیا۔ اے جی ہیلی کاپٹر جا رہے آ جی، اے شکاٹے کردا جا رہیا اے۔ اے لو جی، شاماں پے گئیاں نیں، شامی 8 دا وج گیا ٹائم تے سورج غروب ہو گیا، ویکھیا جے نا۔ ہاں جی، چاننا ماننا ہے ہی اے۔ ہاں جی، ادھر حمزہ بھائی کھڑے نیں، کی حال اے؟ سناؤ، شاماں پے گئیاں نیں فیر؟ جی ہاں، شاماں پے گئیاں نیں، سورج غروب ہو گیا ہن، سورج دیکھ رہے آں غروب ہوندیاں۔ ہاں جی، ادھر ساڈا دوجا جوان لگیا فون سنن چھت تے چڑھ کے۔ تے او جناب پورا ماحول بنیا، بڑی ہوا شا، ٹھنڈی ٹھنڈی ہوا پئی چلدی اے، ویکھیا جے نا کس طرح ہوا چلدی۔ کیسی ہوا ہے اتھے؟ ہیں؟ آ بہترین ہوا، نظام ٹھیک اے۔ جی ہاں جناب، بڑی یاد آندی۔ اپنا دیس فیر اپنا دیس اے۔ اپنا دیس، اپنا دیس نال تے ریس نہیں نا ہے۔ پردیس جیہڑا پردیس ہی ہوندا ہے۔ انج ہی گل، پر سیم پاکستان والا موسم ایتھے، بہترین موسم اے، ہوا وگدی رہندی، باہر اسی سونے آں صحن دے وچ، بڑے مزے نال سونے آں۔ ایتھے جناب اسی انج ہی کرنے، صبح اٹھی دا ناشتہ کری دا، فیر سوں جائی دا، دن نوں اٹھی دا کھانا کھا کے فیر سوں جائی، شامی نوں اٹھے آں تے شامی کھانا کھا کے فیر سوں جاندے۔ ایتھے دی ایہی زندگی اے۔ ہور بندہ کے کرے، سارا دن سوواں تے کھانا کھائی، ہور کوئی کم کاج نہیں۔ کماں نوں چھٹیاں ہوئیاں نیں تے فل جناب مزہ کر رہے آں، فل مستی کر رہے آں۔ تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو چ۔ اپنا خیال رکھیو، دعا یاد رکھیو۔